بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت پیر و مرشد سید تنویر بخاری مدظلہ تعالیٰ دی نویں شعری مجموعہ، غزلئی مجموعہ پرچیواں دے وچوں کجھ من بھاونے تے من کھچویں تصوف اور معرفت نال پرچے شعر سنن والیاں اور ویکھن والیاں دی خدمت چ پیش کرنا۔ امید ہے تہاڈی روح نوں چنگے لگن گے۔ پرچیویں دے وچوں صفحہ نمبر 97 تے اک غزل پئی ہے، جیہڑی اصل بالکل مزاج اور خیال دے عین مماثلت وی کردی ہے، تے اوہی پیش کرنا تہاڈی سیوا چ میں۔ آپ حضور فرماندے نیں کہ کھیڈ جیہی اے زندگی، ہور کی اے؟ کھیڈ جیہی اے زندگی، ہور کی اے؟ واہ۔ کھیڈ جیہی اے زندگی، ہور کی اے؟ کھیڈاں کھیڈدی پئی اے نال ساڈے۔ واہ واہ۔ کھیڈاں کھیڈدی پئی اے نال ساڈے، آہرے لا کے گھگواں گھوڑیاں دے، ایہہ ڈوب چھڈے سو صدیاں سال ساڈے۔ واہ واہ۔ آہرے لا کے گھگواں گھوڑیاں دے، ڈوب چھڈے سو صدیاں سال ساڈے۔ مر جانے آں پھڑک کے تھاں اتے، مر جانے آں پھڑک کے تھاں اتے، متھے لگے جے حسن جمال ساڈے۔ واہ واہ۔ واہ واہ۔ مر جانے آں پھڑک کے تھاں اتے، متھے لگے، متھے لگے جے حسن جمال ساڈے۔ او ویکھ ویکھ ادا دی فنکاری، رہ جاندے نیں وچے ای کمال ساڈے۔ واہ واہ واہ۔ ویکھ ویکھ ادا دی فنکاری، رہ جاندے نیں وچے ای کمال ساڈے۔ واہ جی واہ۔ اسیں جان کے نہیں پئے، جان بجھ کے۔ اسیں جان کے نہیں پئے، جان بجھ کے۔ ہوندا کی پیا آل دوال ساڈے۔ اور رہت جویں دی تیویں دی سوچنی اے، کتھوں ہور جیہے ہون خیال ساڈے۔ واہ۔ رہت جویں دی تیویں دی سوچنی اے، واہ، کتھوں ہور جیہے ہون خیال ساڈے۔ خیال ساڈے۔ ایہہ چبھ چبھ کے جسم نوں لوں کنڈے، کیتی آؤندے نیں کپڑے لال ساڈے۔ واہ واہ۔ چبھ چبھ کے جسم نوں لوں کنڈے، کیتی آؤندے نیں کپڑے لال ساڈے۔ ایہہ سومے جیویں مساماں چوں پئے پھٹن، ایہہ تیویں نکلدے پئے ابال ساڈے۔ واہ واہ۔ سومے جیویں مساماں چوں پئے پھٹن، تیویں نکلدے پئے واہ جی واہ۔ ابال ساڈے۔ تے گئیاں لمبیاں لاوے دے نال سوچاں، ایہہ رہندے پیراں دے ہیٹھ بھونچال ساڈے۔ او ہے سی سنگاں تے جنہاں نے بھوئیں چکی، او ہو گئے نیں ڈھگے حلال ساڈے۔ واہ واہ۔ او ہے سی سنگاں تے جنہاں نے بھوئیں چکی، ہو گئے نیں ڈھگے حلال ساڈے۔ حلال ساڈے۔ ایہہ دھوڑ لئی اے رات نے بڑی کالک، اوئے آ سورجا نین اجال ساڈے۔ واہ واہ۔ اوئے آ سورجا نین اجال ساڈے۔ او سنے سنگیاں رج کے منہ دھوئیے، اگے رکھ دے نور دا تھال ساڈے۔ واہ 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 واہ۔ سنے سنگیاں رج کے منہ دھوئیے، اگے رکھ دے نور دا تھال ساڈے۔ او منگ خیر بخاریا زندگی دی، او کوئی منہ نہ موڑ لے جین ولوں۔ واہ واہ۔ سبحان اللہ۔ منگ خیر بخاریا زندگی دی، کوئی منہ نہ موڑ لے جین ولوں۔ او ذکر موت نوں کھٹی دا کر کر کے، ایویں ساہ نہ پیا سکال ساڈے۔